زخمی ڈھیراں یا علی میریاں دھیاں چھوٹیاں یا علی میرا جنازہ لکڑی دے تابوت چ رکھے آئے سارے ماتمی آؤ میرے نال مدینے دی گلی اچ بہو میں سمجھو مدینے دی گلی ہے تو میں تھے جملہ پڑھا رو کے پیا دی جنازہ اس لے چوے آئے جو مدینے والے گھراں وچ ستے پے اوئے میں صدقے ہو جاواں یا علی ہمارے عدل ویکھو یا علی ہمارے یاسر میرے جنازے تے ضرور آوے ہمارے یاسر ضرور آوے یا علی پیغام بھیج دیوے آئے بطول اس دی اتنی تاکید کیوں ہے ٹھڈا صاحب بھر کے پیا دی یا علی بڑا ہی پیارا لگدا ہے میں ہر نماز چمار نو دعا کر دیا بابے دے ٹرن تو بعد پہلا بندہ آئی جس میں نے یتیمی کان پر چایا ہے ونڈ کر دے ہوئے جملے اندی عزداروں اگلے جملے اولاد واسطے اور والدین واسطے دعا واسطے برداشت کرنے بڑے اوکھے ہو جان گے رو کے پیا دن یا علی کفن آپ دے آئے یا علی قبر چاپ لے آئے یا علی تعویذ قبر آپ بند کرے آئے ہائے کر کے رومن آلیو ماں دی قبر پتر بنا ویننا او 4 سوٹیاں ٹونگ کے نشان لا کے قبر بنا کے اتے حفاظت واسطے کوئی شہر رکھ دین دین نشانی لا دین دین جدو کل دھیاں آوین ماں دی قبر تے دوئے دے ماں نو ملن ویندی نا قبرستان ویندی نا دھیاں تو نن پوچھنا نہ پوے انہوں نے وے دیں پتہ لگ جاوے جڑی تازی تے نشان علی ہے نا اے ساڑی ماں دی قبر ہے کتنا ماتم ہوئے ملتان آلیو تے حق ادا ہوئے اللہ دے جہان اچ واحد بطول ہی جس ہاتھ بن کے آکھا یا علی قبر بنا کے نشان مٹا یا علی میں لوگاں دی ستائی ہوئیاں قبر دا نشان مٹا چھو یا علی میری زندگی دا نام حسن ہے یا علی میری زندگی دا نام حسین ہے یا علی کدی کدی میرے پترانو جس ماں دے حسن حسین جے پتروں میں ایک 5 سال دا ایک 5.5 سال دا ماں بطول ہوئے تو ہوئے موت دا بھی چھوڑا یا علی کدی کدی میرے پترانو میری قبر تے لے آوے آئے حسن امیر حسین نو میرے نال انج لٹا دیوے جی میں پتر ماما نال سمدن اتنیاں گلاں ہوندیاں رہیاں علی تڑپ دے رہے جڑی اگلی وصیت کیتی ہے جوانوں بڑے اوکھے بطول نے ہاتھ جوڑے پتہ نہیں اوکھے کیوں جوڑے ہاتھ بن کے پیا دیے یا علی میری اگلی وصیت نے میرے بعد جدوں ویڑے چوے آئے یا علی اچانک نہ ہوئے آئے تھک گئے ہو عزادارو اچانک نہ ہوئے آئے یا علی دارو تے کھلو کہ کوئی قرآن دی حکایت یا علی کوئی حکایت چیخ نکل گئی فاتح خیبر دی تے تڑپ کے فرمایا زہرا گھر میرا نہیں ٹھٹا سا بھر کے پیا دیے گھر تیرا ہے پر زینب وڈی پردادار یا علی تسی ویڑے قدم رکھ دیو دوڑ کے آدھی اماں من لکا میرا بابا آگئے تھکیا نہیں جوانوں جملہ پورا سنے آئے یا علی میں ہونا نہیں اچانک تسی ویڑے چاہو سامنے زینب آ جاوے حیات متا دھی مر نہ جاوے ملتان آلیو میں پردہ پڑ دا تسی روندے تے ماتم کیوں کر دیو اتاں پر روندے جڑی ایڈی وڈی پردہ دار رہی نا اللہ جانے 3 دربار 350 گلیاں او ماتمیوں تے شام میں 5 لاکھ بدماش دا مجمع پتران دے سراں تے امامے رکھے برہمگی کرواویے 2-4 وینڈ سناویے تو پتران دے سراں تے امامے رکھے بڑا چر تائیں ہاں اللہ کے پتران روندی رہی کوئی ماں سمجھے میں کی آکھ رہے ہاں کوئی اولاد اللہ سمجھے
حسن نو چمدی رہی، حسین نو دیر تک ہاں نہ لائے رکھے. جا جا پتران دی چمدی رہی، راج راج کے ملی پتران نو، پتران دے سران تے امامے رکھے. فرمایا جاؤ نانے دے روزے تے دعا منگو، میرے ساہ بڑے اوکے نے. میری روح نکل دی، دکھی روح نکل دی، میرے حسنین نہ ویکھیں. دائیاں نو آکھیا جے تائیں تسبیح دی آواز آوے سمجھیا ہے بطول زندہ ہے، تسبیح دا آواز رک جاوے سمجھیا ہے جند دکھاں تکلیفاں مصیبتاں تو چھٹ گئی ہے. تسبیح دا آواز بلند ہویا ہے، روندے روندے دوویں بھرا نانے دی قبر تے آئے. حسن دعا دے ہاتھ چاہے، حسین آدن میں بھرا دے پیچھے کھلوتا، میں بھی ہاتھ چاہے. میں آکھے ویر دعا منگسی، میں آمین کھیسا. حسین آدن دیر ہو گئی ہے پر آواز نہیں آیا. حسین آدن جے میں جھوک کے ویکھے ہے نا تے میرے بھرا دی اکھاں وسدین، نانے دی قبر تے ہنجو ڈھاندن، قبر ہل دیئے، حسن دے لب ہل دن پر آواز نہیں نکلیا. حسین آدن میں سمجھ گیا نکا جیا ہاتھ او ماتمیو بھرا دے موڈے تے رکھ کے پیادہ ہے، امیرانو منگن دا ول نہیں آندا. میں جانا نبیان دا سلطان جانے، زندگی چ پہلی ویری قبر دے پیران لے پاسے بیٹھے، نکے نکے ہاتھ حسین، منظر بنامی جوان، نکے نکے ہاتھ حسین نانے دی قبر تے رکھے انتے اے رخسارا حسین قبر دے اٹھے رکھے. سیدہ دا نانا موسم بدل گئے، شالہ دھیاں دے پردے ہونی، شالہ دھیاں دے پردے ہونی. میں دعا دے رہے سیدہ دا نانا میں وہ حسین، سیدہ دا نانا آج ناز مناوین نہیں آئے. سملے بھائی بڑا اوکھا جیا بہنے. سیدہ دا نانا پوچھنا آیا بندیاں ساڑی ماں نو ماریا کیوں ہے. ہر منہ چوہائے نکلے. سیدہ دا نانا قبر چو باہرا تینو دکھ سناواں. حسین نانے نو دکھ سنا، پہلا وین کر کے آدھا نانا جتھے رک دے آئے اوتھے ڈھیر سارے بندے آئے آئے. ہائے کرنا لیا علامہ صاحب تعداد بھی دس گئے، نانا ڈھیر سارے بندے آئے آئے. اما زہرا شور سنیا، اما زہرا جلدی دے نال تاک بھمائے. کیویں پڑساں جوان کیویں برداشت کرے سن نانا، اجے در بند نہیں ہویا لوگاں دروازے نو تھکا مارنا. یا زہرا ہائے کرنا لیا رو کیا دا نانا، بارو ڈھیر سارے بندے اندرو کلی تیری بھی زہرا. میری ماتمی نال گالے دوے بندے دا اپنا نصیب نانا، مردان دے زور نال تھوڑا جیا تاک کھلیا. نانا تیری نبوت دی قسم ہے، اما زہرا دے برکے تے ایک بندے دی نظر پیا. نانا کلا نائی ہوندے ہاتھ کوئی ظلم دا سمانا. پڑا یا چھوڑ دیواں بولو جوانو نانا، اس تلوار دے دستے نال میری ماں دے ہاتھ حملہ. سر تے ماتم دا پرسا رو رو کیا دیا یا علی میرا ہاتھ ٹوٹ گئی. کرلا کے جڑا مصائب
یا علی جلدی آ میرا ہاتھ زخمی ہو گیا زہرا. شالا جوانی نصیب نے حسنین دی یتیمی تے تڑپن والے شالا اپنے غم وچ نہ رو. نانا زخمی ہاتھ نہ لما تاک نہ چھوڑیا. ہائے کرنا لیا حسین واد کی ہویا. نانا جداں اما تاک نہ کھولیا ایک بندے آکھیا نہیں کھلدا تے آگ چلا. سیاہ کان اس تو وڈا کیڑا جملہ ہو سی ہزادارو. نانا تاگ جلدا آیا. اما زہرا دوئے ہتھاں نال سہارا دے کے کھڑی رہی. نانا سی بہن بھرا پہ تڑپ دیا سے بابا قرآن دے نال کھڑا روندا ہا. روایت ہے جی میں اوے سنا لیے بولو مت لیو. روز روز میں روایتاں نہیں پڑھدا. نانا گلے کھا گئی ہے ایک بندے دروازے نو لا تمہاری ہا. بلدویا دروازہ تیری بھی زہرا تے جھڑیا. اما وین کر کے آدھی ایا علی جلدی آ میرا محسن شہید ہو گئی. آ میری شام دی مسافر حسین اپنی دکھی ماں دی مکان قبول فرماؤ میری سین. صدقہ ایک منزل بلند کرے آیا زداروں. شیخ عبد زہرا تیری ملت دو عالم ہے جڑا وی جمادی ثانی نو پیدا ہویا. ساری زندگی نام باپ نے عبد زہرا رکھیا. وی جمادی ثانی نو پیدا ہوئے. ترے جمادی ثانی نو زہر پلائی. دنیا چھوڑ دیتی. آیا بھی سیدہ نال ٹریا بھی سین نال. عبد زہرا آیا دن ایک رات میں نجف اشرف علی دی قبر تے قرآن پڑھدا میری آنکھ لگ گئی. عبد زہرا دن میں خواب وچ ویکھیا تے کربلا دا غریب روندا کھڑے. حسین بادشاہ پیا دے عبد زہرا تو اما دے مسائے پڑھدا ہے اولاد نے پڑھدا. اللہ جانے کتنا ماتم ہونا ہے. تو جان تو شام علی تھکی حسین جانے. عبد زہرا یاد ہے مولا حکم کرو میں اولاد کیڑا مصائب نہیں پڑھیا. عبد زہرا دن حسین رو کیا دن اما دے مسائب پڑھدا اے نو پڑھدا. جدا اما تا کے تھا سی بہن بھراواں دی کیڑی حالت آ. سر تے ماتم دا پرسا مولا فرماؤ میں شیعہ سناواں. پڑھو کے حسین آدھے جدا اما تا کے تھا سی چارے بہن بھرا مسلمان آگے ہاتھ بن دیا. جیندی اگے ہاتھ بن دیا سے او مریندا. میں آدم یا ارمان اج ساڈا کوئی ماما ہویا. مرحبا برامگی دا ویلا قریب ہے. یا زہرا صدقے جھولیاں پھیلا لو. کوئی حاجت ہے تا جھولیاں پھیلا لو مانگ لو. آخری مکان تھوڑی دیر دے بعد شبیہ ذوالجنا برآمد ہونا ہے. قسمت ماں دی قسمت پتراں دی. ہائے کر کے رونا لیا قیامت دا منظر آئی. عبد زہرا دا مولا میں شیعہ سناواں ضرور سنا. اما تا کے تڑپ دی پیا او تو بندے لگ دے پیا. اسی چارے بہن بھرا ام کلثوم عالیہ حسن تے میں حسین. اسی ایڈا اچا رنے آسے ساڈے رومن نال زمین زلزلہ آیا. ماتم دا پرسا جدا اسی رنے آسے ایک بندہ ویڑے کھلو کے ہسدا پیا ہے. اس کو نفذ نو آکھیا جلدی کر زہرا دی اولاد نے چوپ کرا. سیادہ دا پہلا تازیانہ میری شام دی قید بھین بلدے ہوئے تاکہ تو اما زہرا تر پیا. مریدیوں یا دھیاں اتے آکے جھن پیا. تیرے روزے عالموں کر کے آدھی آئی آگ لگ گئی. دروازے تے نبیاں دا سلطان سارے زیارت کرے تے ماتم نال استقبال رو کے آدھی آئی آگ لگ گئی.
دروازے تے نبیاں دا سلطان اما دیا تینوں دسنا تیری امت کیتا میرا وسدا گھر ویران اگے حسن دا جنازہ جوانو دسو پہندا جنازہ جس تے اج بھی تاک بولو اے شام دے قیدی دا جنازہ میری سین تاک ٹھوٹھیے بابے دے روزے علمو کر کے آدھیے آگ ویکھ کے زینب ڈر گئی ہے کلثوم کھڑی حیران بی بی آدھیے تیری امت حسین توری چلو جنازے توری چلو میں نال کویر کردہ جاوا ہائے کرنا لیا اس پاسوے جنازے میرا تواڈے تے سوال حسین غریب جیندہ آج بھی جنازہ کوئی نہیں آج بھی شہادت دی خبر لے کہ ایک حیوان ہے مجمع وچ آیا ہے جیڑا پوچھدا ودا ہے کہ شبیر نے لہدیاں ڈٹھا جڑے ویلے گوڈی لیندا ہاں حسین رو رو کے فرماوے آنا لا پاسا میری موقع گئی ہے تیری ہر کوشش بیکار سیدہ دے میں لحاظے دا یا زہرا اوکھی دعا ماتمی جوانو ادھرا دویلے علی زہرا دا جنازہ چاہے قیمتی جملہ نے یاد رکھیا ہے جوانو حسین دا بابا ذرا اماں دا جنازہ روک میں مدینے آلیاں نال گل کرنی ہے نکا جیا حسین مدینے دے بازار چاہے لوگاں نو گھراں وچ نیندر ڈٹھا ہے حسین ایک وین کیتا ہے ہکل مار کے آدھا مدینے آلیوں مبارک ہوئے زہرا مر گئی ہے او ٹر گئی ہے جدی وجہ تُٹھانو نیندر نہیں آندی نانے در روز علمو کر کے آدھے اے اجرئی دی نسکھاون دا جڑا بھی تیری نو دھیا سیدہ دے زخمی زہرا سر پہ ماتم دا پرسا کوئی جھولی خالی نہ ویسی کدی تا پچھو کیوں روندے ہکو گل کھا گئی یہ 4 گھنٹیاں دے بعد آدھی آئی خیرات نہیں میں حق اپنا ہائے دربار تو منگ دی پیا بی بی آدھی میں پیو دے علم دی وارث ہے متا سمجھو میں بھول گئیاں رو کے فرمائدیاں ان بہت دیر تائیاں ماتم حسین انا للہ و انا میرا بابا سائیں جت بھاہے بلدی رب جاندہ ہے وہ جاہے سردی میرا بابا سائیں جت بھاہے بلدی رب جاندہ ہے وہ جاہے سردی میرا بابا سائیں جت